بسم اللہ الرحمن الرحیم الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. سامعین محترم، اللہ رحیم و کریم کی عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے. اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام کی پر حکمت کتاب کا چوتھا پارہ، پارے دا رکو نامہ، سورت کا نام آل عمران، سورت کا رکو 18واں. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ کے اندر نازل فرمایا. صاحبو، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماں اور بہنوں، جس طرح کے گزشتہ خطبہ جمعہ کے اندر خالق کائنات کی عطا کردہ توفیق دے نال میں تواڈے سامنے رب العالمین دیاں 3 نعمتاں دا تذکرہ کر رہا سا. ویسے تے نعمتاں بڑیاں نے، اگر غور کرو جنگلات نے، نباتات نے، حیوانات نے، کتے ندی نالے نے، کتے نہراں چل رہی نے، دریا موج زن نے، سمندر اپنی ٹھاٹھاں دے اندر
کتے فصلات نے، کتے باغات نے، انسان دور نہ جا، اپنے اس وجود پہ نظر مار لے۔ رب العالمین نے اے باڈی پوری بنا دیتی، سر بنایا، دماغ عطا کر دیتا ہے، دماغ دیتا ہے، عقل و فکر کا خزانہ رکھ دیتا ہے، 2 کن عطا کیتے نے، قوت سماعت کا ملکہ پیدا کر دیتا ہے، اے 2 اکھاں عطا کیتی ہیں، بصارت عطا کر دیتی، اینیاں نعمتاں نے۔ اور قرآن اعلان کرتا ہے، اللہ فرماتے نے بندے وَإِن تُعْدُوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اور میرے بندیو جیڑیاں میں تمہوں نعمتاں دتیاں نے، اگر تسی انہاں نو شمار کرنا چاہو شمار نہیں کر سکتے، انہاں نو گن نہیں سکتے۔ اور ایک فارسی کا شاعر کہہ گیا ہے، اے خدا احسان تو اندر شمار، اے خدا احسان تو اندر شمار، میں ندانم بازبان 100,000۔ ترجمہ کی ہے کہ اللہ نے اینیاں نعمتاں عطا کر دیتی نے، شمار میں تو نہیں آ سکتیاں، 1000 زبان ہوئے، ہزاروں زباناں مل جان اور شمار نہیں ہو سکتیاں۔ حضرات اونا نعمتاں دے وچوں میں 3 نعمتاں دا تذکرہ گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تواڈے گوش گزار کر رہا سا، اور وہ 3 نعمتاں جہڑیاں نے نا، وہ ایک تے ہے نعمت اللہ، کیڑی؟ اللہ، اور دوسری ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور تیسری نعمت ہے دین اسلام۔ اور انہاں 3 نعمتاں دے جڑے فائدے نے نا، انہاں دے وچوں میں چاہتے کہ تواڈے گوش گزار کر رہا سا، اور اسی وجہ تو ہی اللہ رب العزت نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، آواز آندی ہے الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ ونعم الوکیل۔ رب العالمین نے انہاں نعمتاں دا تذکرہ فرما دیتا ہے اور اس بات تو آگاہ کر دیتا ہے کہ جنہاں نو یہ 3 نعمتاں نصیب ہو جاندیاں نے نا، وہ بڑے خوش نصیب نے، بڑے مقدراں والے نے، وہ بڑے نصیباں والے بھاگاں والے وہ لوگ نے۔ وہ اللہ دا شکریہ ادا کریا کرو جنہاں نو رب نے یہ 3 نعمتاں عطا کر دیتیاں نے۔ اور نعمتاں تے کئی نے نا، شیخ سعید الفت اللہ تیری قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے، اور رب العالمین دیاں اینا نعمتاں دا تذکرہ اپنے انداز اندر کر گئے، اپنی زبان اندر کر گئے۔ فرماندے نے تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے۔ اور مومنو اور مسلمانوں غور کر لیا جے، تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے نے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے۔ فرماندے نے اور لوگوں رب دیاں نعمتاں مجھاں دودھ دے دیاں سفید تیرے واسطے، مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے، مکھیاں بنا دیاں نے شہد
تیرے واسطے او کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جیا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی احسان کردگار دا پھر او دا بندیا تو شکر نہیں گزار دا اور اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اللہ فرماندے نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اللہ ذوالجلال فرماندے نے میرے او بندے ہو جڑا بندہ میری نعمتاں دا شکریہ ادا کردا ہے میں رب دے تے اپنی رحمتاں دا نزول کر دینا تے جڑا بندہ میری نعمتاں دی نہ شکری کردا ہے اللہ فرماندے نے میں اونوں عذاب دے اندر مبتلا کر دینا وا او مان والےو گل ذرا دھیان نال سن لیا جے اور اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جایا جے زندگی دا کی پتہ ہے زندگی دے ایک سا دا وسا کوئی نہیں دے ایک سا آیا دوسرا سا آنا کہ نہیں آنا اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صرف ایک دوست جا کے نا بچیاں ذرا صحیح کرنا سارے جمعے کا بیڑا غرق کر چڑھتے پتہ نہیں ماں باپ یہاں کی تربیت نہیں کرتے کہ مسجد کے اندر جا کے اسی کی کرنا یہ تو کھیڑ کا میدان سمجھ لیں یہ اتنے درمیان کے اندر لیا کے بٹھاؤ ذرا انا للہ و انا الیہ راجعون انہوں اندر لے کے آؤ ذرا سارے بچے اندر لیا اتنے اپنے درمیان چ بٹھاؤ ذرا یہاں کہ ماں باپ کو چاہیے گھر اپنی اولاد کی تربیت کرو مسجد کے اندر جانا کم کم مسجد کا تقدس سے برقرار رکھنا چاہیے بہرحال نعمت رب العالمین نے عطا کر دیتی نے تے او نعمت جڑا بندہ شکریہ ادا کرتا ہے نا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہہ دیو گونج پیدا ہو جائے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنی زبان دے وچوں ایک کلمات ادا کردا ہے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جیڑا بندہ انہاں نو ہمیشہ پڑھدا ہے او خالی پڑھن نال گل نہیں جے بننی جیڑا بندہ اے دے تے عمل بھی کر لیندا ہے جیڑا بندہ اپنی زندگی نو رب العالمین دے حکم دے مطابق گزاردا ہے اللہ توفیق عطا کر دے وے اور کئی بندے آندے نے کہ جی ساڈے واسطے دعا کرو رب سانو توفیق دے دے وے اور میں نہ کملیا اور رب نے تینوں توفیق دے چھڑی ہے تینوں سمجھ عطا کر دیتی ہے صحت عطا کر دیتی ہے جوانی عطا کر دیتی ہے مال و دولت رب نے تینوں عطا کر دیتا ہے رب نے رحمت ہی رحمت کر دیتیاں نے ہن تیریاں اپنیاں سستیاں دا اعلان ہے کہ تو رب دیاں نعمتاں دا شکریہ ادا نہیں کردا رب نے تے تینوں سب کچھ دے چھڑیا ہے تے اللہ ذوالجلال فرماندے نے جیڑا بندہ ایک کلمات ادا کردا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے اللہ ذوالجلال اس بندے نو قبر دے اندر قبر دے عذاب دے کولوں محفوظ فرما لیں گے جیڑا بندہ ایک کلمات ادا کردا ہے اللہ ذوالجلال اس بندے نو قبر دے عذاب دے کولوں بچا لیں گے اللہ اس بندے دے واسطے
قبر دے اندر آسانیاں پیدا فرما دیں گے۔ اور نہیں سمجھ آئی نا، الفاظ یہ ہی نے، مفہوم بھی یہ ہی ہے، کلمات بدل گئے نے۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے کہ جدو بندہ فوت ہو جاندا ہے اس دنیا نو چھڑ کے بندہ اگلے جہان دے اندر چلا جاندا ہے، اور کیڑا بندہ جڑا یہ دعویٰ کرے میں دنیا تے آ گیا واں، ہن دنیا دی زندگی میں اپنی مرضی نال گزار کے جاواں گا، میرا دل کرے میں دنیا تو چلا جاواں، میرا دل کرے میں دنیا دے اندر ہی رہنا پسند کر لواں، میرے بھائی کوئی ایسا بندہ نہیں۔ ویسے تو ہر بندہ تقریباً کوشش کر رہے ہیں، دنیا دے اندر آسانیاں پیدا کر رہے ہیں، میں اے کم کرنا ہے، میں اپنی اولاد واسطے اے بھی کم کرنا ہے، میں اپنے پوتریاں واسطے اے بھی کم کرنا ہے، میں اپنے پوتریاں دی اولاد واسطے بھی اے کم کرنا ہے۔ یہی سمجھ لیا انسان نے کہ میں تے قیامت تک اس دنیا دی زندگی نو گزارنا ہے۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جڑا بندہ یہ کلمات پڑھدا تے دے تے عمل کردا ہے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے اللہ اس بندے نو جڑے قبر دے اندر سوال ہون گے اللہ اس بندے نو کامیابیاں عطا کر دیں گے۔ اور مان والے پتہ دینا جدو سکول دا امتحان ہوئے، یونیورسٹی دا امتحان ہوئے، کالج مدرسے دا امتحان ہوئے، بچے نو دس دتا جائے میرے بیٹے تیرے امتحان دے اندر اے سوال تینو آن گے، انہاں دی تیاری کر لے۔ اگر بچے نو دس دتا جائے اور بچہ تیاری نہ کرے، امتحان آ جائے رزلٹ بھی آ جاندا ہے، تیاری نہیں کیتی رزلٹ نکلدا ہے کہ فیل ہو جاندا ہے۔ ماں باپ آندے نے اور پترا سی تے تینوں پہلے سوال دس دیتے لیکن تیری بد نصیبی تو تیاری نہ کر سکیا۔ اور مسلمانوں اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اور جڑے قبر اندر سوال ہوں گے میرے آقا نے وہ سوال اپنی امت نو دس دیتے، او امت خوش نصیب ہے جڑی او دے تے عمل کر کے تیاری کر کے جائے۔ او بندے بڑے بد نصیب نے جنہاں نے انہاں دی تیاری نہیں کرنی، اج بھی تیاری کوئی نہیں، بچپن گزر گیا ہے، لڑکپن گزر گیا ہے، جوانی بھی گزر گئی ہے، بڑھاپے وچ قدم رکھ لیا ہے، 5-10 سال گزر گئے بڑھاپے دے اندر ہی چلیا نہیں جاندا، اٹھیا نہیں جاندا، کہ کدی لک دیاں پیڑاں کدی لت دیاں پیڑاں تے آندا کی ہے ہن میں چل نہیں سکدا، ہن میرے کول اٹھیا نہیں جاندا۔ ادھر کوئی بیماری لگ جاندی ہے، کتے پتراں دے باہر منجی رکھ دیو، کتے نواں دیاں نے باہر منجی رکھ دیو، اور میں تیری اولاد نے تے منجی باہر رکھ دیتی، پر تیرے تو بڑا بد نصیب کیڑا ہے کہ میرے آقا دا فرمان نہیں منیا، میرے آقا دے فرمان تے عمل کیتا ہوندا تیری منجی باہر نہ جاندی، میرے آقا دے فرمان دے مطابق تو اپنی زندگی گزاری ہوندی۔ میرے آقا فرماندے نے 3 سوال ہوں گے اور جیڑا بندہ انہاں تیناں دی تیاری نہیں کرے گا، پہلا سوال ادھر جان نکل گئی اینو کفن دے دیتا گیا، غسل دے دیتا گیا، ایدا جنازہ بھی پڑھا دیتا گیا، اینو قبر دے اندر اتار دیتا گیا، تے میرے آقا فرماندے نے ماں باپ بھی چھڈ کے آ گئے، بہناں بھرا بھی چھڈ کے آ گئے، یار بیلی سجن ساتھی بھی چھڈ گئے، اور تیرا سرمایہ بھی چھڈ گیا، ہن کلا قبر دے اندر تے آن والے آ جاندے نے، آ کے آندے نے کم بِإِذْنِ اللہ، آ کے پہلا کم کم بِإِذْنِ اللہ، او بندیا ہن اٹھ جا رب دے حکم نال۔ تے قبر دے اندر سارے ہی
اور بولو جانا ہی جانا ہے نا. یار بیلی ہو بھی گئے، بھنا برا ہو بھی، رشتے دار ہو بھی، مال و دولت ہو بھی، تے نال کی ہے امال. امال باقی رہ گیا یا بندے دا چہرہ رہ گیا؟ کیا چہرہ نبی والا ہے یا یہودیاں عیسائیاں والا؟ فرشتیاں نے تو چہرہ ویکھنا ہے نا، تے اس وقت انہوں نے بھی تجربہ ہو جائے گا یہ چہرہ نبی والا نہیں تے عمل بھی نبی والے ہو سکتے. جنہیں نبی دی اے ہی نہ منی باقی منے گا. دعا کرو اللہ نبی دی سنت نال پیار کرن والا بنا دے. کدی اپنے رشتہ داراں دی کسے تحفے دی توہین کیتی کدی کسے نے؟ تے لوگ کی آندے نے اے جی اے رومال میرے فلاں نے دتا سی میں اج تک سنبھال کے رکھے ہے. کنے سال ہو گئے نے؟ 10 سال. مینوں گھڑی میرے سہرے دیتی 20 سال گزر گئے نے میں اج تک سنبھال کے رکھی. تے نبی دی سنت گندیاں نالیاں دے اندر، نبی دی سنت گندیاں نالیاں دے اندر تے سہریاں دا رومال جیب دے اندر. اے ہی ساڈا ایمان رہ گیا. دعا کرو اللہ نبی دی سنت نال پیار کرنے والا بنا دے. کیوں جی کرنا چاہیے کہ نہیں؟ 5 کو بندے دسو ہاں میرے پیار کریں گے. نہیں تسی نہیں. 5 بندے جی زیادہ کر دو تھوڑی مہربانی. اے نبی دی سنت نال جائے گی تے کعبہ تے رب دی قسم ہے میں نبی دی سنت والے دنیا تو جاندے رکھے. کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جان نکلتی ہے بھائی چہرے تے مسکراہٹ کرنا. نہیں یقین ہوندا، نہیں سمجھ آئی. فیصلہ آباد دے پروفیسر یونس بٹ صاحب نو ویکھ لو، نہیں سمجھ آئی. چنگ دے حافظ عبدالعلیم یزدانی نو دیکھ لو، نہیں سمجھ آئی. حبیب الرحمان یزدانی کا چہرہ دیکھ لو، اجے بھی نہیں سمجھ آئی. شیخ القرآن محمد حسین شیخو پوری کا چہرہ دیکھ لو. نبی دی سنت نال پیار ہوئے گا جان نکلے گی. اللہ فرماتے ہیں یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ. ادھر جان نکلے گی. اللہ فرشتے کہیں گے ارجعی الی ربک راضیۃ مرضیہ. آنا تینوں تیرے رب کو لے کے چلیے. تیرا رب تو دنیا تے رب عرش بری تے راضی، رب عرش بری تے راضی. تے میرے آقا فرماندے نے پہلا سوال اے ہوئے گا قبر دے اندر بٹھا لیا من ربو کا. کیا سوال ہے؟ من ربو کا. رضیت باللہ ربن. الفاظ کچھ بدل گئے نے، انداز ہوئی ہے، مفہوم ہے. رضیت باللہ ربن. جڑے بندے نے اپنے رب دے حکم دے مطابق زندگی گزاری، رب دی من کے زندگی گزاری. اور میں تے رات حدیث پاک دے اندر پڑھ رہا سا میرے آقا فرماندے نے جن رب العالمین دے حکم من کے اپنی زندگی نو گزار لیا ہے ادھر قبر دے اندر چلا گیا. پہلا سوال ہوئے گا من ربو کا. اے بندہ فوری جواب دے دے گا اللہ ربی. فرشتے آکھن گے تیرا رب کون ہے؟ یہ بندہ کہے گا اللہ میرا رب ہے. اور دنیا دے اندر کوئی بندہ کسے دی گواہی دے دے او دے پیر زمین تے نہیں لگ دے. ایک جسم قبر دے اندر اللہ سے بری تو فرمان گے میرے فرشتے ہو صداقت صداقت
صداقت میرے فرشتوں میرا بندہ سچ بولدا جے پیا میرے بندے نے اپنی زندگی میرے حکم نو من کے گزاری میرے حکم نو من کے زندگی گزاری میں رب اعلان کر رہا میرا بندہ سچ بولدا ہے پیا تے میرے آقا فرماندے نے دوسرا سوال ہوئے گا من نبیو کا دس تیرا نبی کیڑا ہے تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جڑے بندے نے اپنا سونا نبی دی سنت دے مطابق بنا لیا اپنا جاگنا نبی دی سنت والا اپنا چہرہ نبی دی سنت والا اپنا لباس نبی دی سنت والا اپنا انداز نبی دی سنت والا اپنا رہن سہن نبی دی سنت والا اور جن نے اپنی زندگی میرے آقا دے فرمان دے مطابق گزار لئی وہ فوری جواب دے گا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرشتے کہیں گے تیرا نبی کیڑا ہے اے بندہ جواب دے دے گا میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم ادھر قبر دے اندر انہیں جواب دے دیتا ہے عرش بری تو اللہ فرماندے نے صداقت اور میرے فرشتے اے میرا بندہ سچ بولدا جے پیا انہیں اپنا لباس میرے نبی دی سنت والا اپنا چہرہ میرے نبی دی سنت والا اپنی زندگی نو میرے نبی دی زندگی دے مطابق گزار کے آیا ہے میں رب گواہی دے رہا صداقت اے بندہ سچ بولدا پیا تیسرا سوال ما دینو کا تیرا دین کیڑا ہے تیرا دین کیڑا ہے تے میرے آقا فرماندے نے جن نے اسلام دے مطابق اپنی زندگی گزاری بدعات نو چھڈ دیتا ہے شرک نو چھڈ دیتا ہے رسم و رواج نو چھڈ دیتا ہے زندگی گزاری تے میرے نبی دے سنت دے مطابق اسلام دے مطابق گزاری اے بندہ جواب دے گا الاسلام دینی اسلام میرا دین ہے اللہ فرمان گے صداقت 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 میرے فرشتے ہو میرا بندہ سچ بولدا جے پیا تے اللہ ذوالجلال فرمان گے اے میرے فرشتے ہو انج کرو البسوہ من الجنہ اے جے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے اللہ ذوالجلال فرمان گے البسوہ من الجنہ میرے فرشتے انج کرو اور میں تے حدیث پاک دے اندر پڑھیا ہے ظاہری طور تے بندہ جدو فوت ہو جاندا ہے غسل دے دیتا جاندا ہے کدی کوئی کفن دا بھرا دیندا ہے کسے نو کفن دے ماپے دیندے نے کسے نو کفن یار بیلی سجن ساتھی دیندے نے اے تے دنیا دا ظاہری کفن ہے پر جڑا انہاں تیناں دے مطابق زندگی گزار کے جا رہا ہے اے ظاہری طور تے کفن نو بھرا نے دے دیتا ہے ماں نے دے دیتا ہے باپ نے دے دیتا ہے چاچے تائے مامے پھپھیاں نے دے دیتا ہے یاراں بیلیاں نے دے دیتا ہے اے ظاہری کفن ایک سفید لٹھے دی چادر ہے پر میرے آقا فرماندے نے حقیقت دے اندر اللہ ذوالجلال اس بندے دا کفن بھی جنت دے وچوں بھیج دیندے نے کفن جنت دا آیا ہے کفن پا دیتا جائے خوشبو لانے ہیں کیوں جی ملک صاحب لگتی ہے نا کوئی آندا ہے جی اے میری خوشبو لا دے اے خوشبو میں لے کے آیا مکے جو لے کے آیا مدینے جو لے کے آیا اے خوشبو لا دیتی جائے بڑا خوش ہوں فلاں عالم دین فوت ہویا ہے او دے کفن سے خوشبو میں مکے جو لے کے آیا سا لا دیتی ہے اللہ اللہ اے تے دنیا ہے نا کہ میرے آقا فرماندے نے اللہ اس بندے واسطے خوشبو بھی جنت دے وچوں بھیج دیندے نے قبر دے اندر گیا جواب دے دیتے نے تے اللہ فرماندے نے البسوہ من الجنہ میرے فرشتے ہو انہوں لباس بھی جنت دا پا دیو فافرشوہ من الجنہ اس میرے بندے دے تھلے اے فرش بھی جنت دا بنا دیو وفتحوا لہو بابا الی الجنہ اور میرے فرشتے ہو انج کرو
ایدی قبر دے اندر جنت دے وچوں ایک دروازہ کھول دیو اے جیسیا رضیت باللہ ربن و بالاسلام دینا و بمحمد نبیا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اور جیڑا بندہ ایک کلمات ادا کردا ہے اللہ اس بندے نو قبر دے اندر بھی راحت نصیب کر دیں گے قبر دے اندر بھی اللہ ذوالجلال اس بندے نو سکون عطا کر دیں گے قبر دے اندر بھی اللہ ذوالجلال اس بندے دے واسطے جنت دے وچوں دروازہ کھول دیں گے اس واسطے میرے بھائی گل نوٹ کر لو اس دنیا تو جانا ہی جانا ہے اور میں کیوں نہ اس بات کا اعلان کر دیواں ایک واری دنیا تو جیڑا ٹر جائے گا ایک واری دنیا تو جیڑا ٹر جائے گا پھر نہ او دنیا تے پھیرا کدی پائے گا اور دنیا دا مال سب ایتھے چھڑ جانا ہے عمل کمال ہے بندیا جیڑا اوتھے کم آنا ہے ایہو جیا ویلا جیڑا ایہو جیا ویلا کدی پھر نہیں آئے گا مان والے جیڑا ویلا مل گیا ہے جیڑا موقع مل گیا ہے ایہو جیا موقع پھر کدی بھی نہیں آئے گا ایک واری دنیا تو جیڑا ٹر جائے گا تے اڑ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا اڑ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا اڑ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا کوڈی بھی نہیں مل پینا خالی تیرے کھول دا آ جڑا پنچھی بولدا پہ اڑ جائے گا اڑ جانا پنچھی جیڑا ساڈے وچ بولدا کوڈی بھی نہیں مل پینا ساڈے ایس کھول دا خالی ہتھی جانا کچھ نال نہیں جائے گا ایک واری دنیا تو جیڑا ٹر جائے گا سیاستاں دے نال اج کریں ہیرا پھیریاں سیاستاں دے نال کریں اج ہیرا پھیریاں لکھ دے فرشتے ساریاں کرتوتاں جو نے تیریاں سیاستاں دے نال کلے تو ہیرا پھیریاں لکھ دے فرشتے ساری کرتوتاں جو نے تیریاں اعمالاں دے بغیر کوئی نہ چھڑ جائے گا ایک واری دنیا نو جیڑا چھڑ جائے گا تے قبر ہنیری وچ ایک دن جانا ہے مان والے قبر اندھیری وچ ایک دن جانا ہے سپاں تے بچھواں دا جتھے ٹکانا ہے ویکھ کے تے اونا تائیں پیا گھبرائے گا ایک واری دنیا نو جیڑا چھڑ جائے گا ویکھ کے دنیا دے ایس سب اوتھے پل جان گے لوگو دنیا دے ایس سب اوتھے پل جان گے ڈاچیاں
میاں جدے جدوں سپ ڈنگ لان گے یاد کر دنیا نو پھر پچھتائے گا ایک دن دنیا نو جیڑا چھڑ جائے گا محل تے مینارے سب ایتھے چھڑ جائے گا محل تے مینارے سارے چھاٹے چھڑ جانے نے کوئی لے کے گیا محل تے مینارے سب ایتھے چھڑ جانے نے جنگلاں اجاڑاں وچ ڈیرے جا کے لانے نے پتہ نہیں اوتھے جا کے کیڑے دکھ پاوے گا پتہ نہیں اوتھے جا کے کیڑے دکھ پاوے گا یہ جیڑا اس دنیا نو چھڈ کے جاوے گا تے گل سن لو میری سدا نہ بیٹھ اتے سدا نہ جگ اتے بیٹھ کسے رہنا ہے سدا نہ بیٹھ کسے جگ اتے رہنا ہے دوستاں یاراں وچ کدی بھی نہیں بہنا ہے سجن پیارے ایتھوں جا کے بلائے گا سجن پیارے ایتھوں جا کے بلائے گا ایک واری دنیا نو جیڑا چھڈ جائے گا کہ رہنیاں ہمیشہ نہیں ہو حسن تے جوانیاں رہنیاں ہمیشہ نہیں ہو حسن تے جوانیاں گئیاں ایک واری وجی وار نہیں ہو آنیاں جا کے تو آسم ایتھے پھر نہ کوئی آئے گا ایک واری دنیا تو جیڑا ٹر جاوے گا اور دنیا نو چھڑ کے تے چلے جانا ہے پر زندگی گزار لے میرے آقا علیہ السلام دی سنت دے مطابق گزار لے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میرے آقا فرماتے ہیں جیڑا بندہ ایک کلمات پڑھدا ہے کس انداز دے اندر پڑھدا ہے آنا گل سن لے میری میرے آقا علیہ السلام فرماتے ہیں حدیث پاک دے الفاظ نوٹ کر لے مسند احمد دی روایتی جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماتے ہیں جیڑا بندہ ایک کلمات ادا کرتا ہے ما من مسلم یقول حین یمسی وحین یصبح ثلاث مرات رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے ہیں جیڑا بندہ صبح دے وقت 3 مرتبہ ایک کلمات پڑھدا ہے شام دے وقت 3 مرتبہ ایک کلمات پڑھدا ہے تے میرے آقا فرماتے ہیں الا کان حقا علی اللہ ان یرضیہ یوم القیامہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے ہیں جیڑا بندہ 3 مرتبہ صبح دے وقت ایک کلمات ادا کردا ہے 3 وقاری شام نو پڑھدا ہے میرے آقا فرماندے نے اللہ تے فرض ہو جاندا ہے کہ اللہ ذل جلال اس بندے نو قیامت دے دن خوش کر دیں گے اور جڑا بندہ ہے کلمات 3 واری صبح 3 واری شام نو پڑھدا ہے آقا فرماندے نے اللہ قیامت دے دن اپنے اس بندے نو راضی کر لیں گے رب راضی کر لیں گے آج اسی نیکی کرنی اللہ تو راضی ہو جا
تے قیامت دے دن اللہ اپنے بندے نو آپ ہی راضی کر لیں گے. نہیں سمجھ آئی نا؟ آنا ایک اور حدیث سن لے. انہاں تیناں نعمتاں دا ایک اور پیدا نوٹ کر کے چلا جا. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے، اے حدیث جڑی ابو داؤد دے اندر میرے آقا فرماندے نے، من قالا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم واجبت لہ الجنہ. آقا فرماندے نے جڑا بندہ اے کلمات پڑھدا رہندا ہے، اے کلمات نو پڑھدا رہندا ہے، واجبت لہ الجنہ، اللہ ذوالجلال اس بندے تے جنت نو واجب کر دیں گے. ہے کوئی اوکھا کم؟ اور بولو، نہ کوئی خرچہ تے نہ کوئی پرچہ. خرچہ ہوئے تے دل نو گھبراہٹ ہوندی ہے، ہائے اینے پیسے لگ گئے، ہائے اینے لگ گئے. تے پرچہ ہو جائے، ہائے ہن میں جیلے جاواں گا، اوتھے تے منجی بھی نہیں لبنی، پکھا بھی نہیں، اے سی بھی نہیں، کچھ بھی نہیں سوائے گالاں دے. گالاں ضرور ملن گیاں پولیس والیاں کولوں. تے اے الفاظ پڑھن دے اندر نہ کوئی خرچہ تے نہ کوئی پرچہ، لیکن جنت دا مفت دا چرچا. جنت دے اندر مفت دا چرچا ہوئے گا. آقا فرماندے نے جڑا بندہ یہ کلمات پڑھتا ہے اللہ اس بندے دے جنت نو واجب کر دے. اور ایک اور فائدہ سن لو، اسی تے اکثر ہوں تے میڈیا تے بھی بڑا معاملہ چلتا ہے، کوئی ٹی وی تے بیٹھا ہے، اے جی میرے کو استخارہ کرا لو. کی ہویا ہے جی میں کام کرنا چاہنا، اچھا میں دوبارہ کال کر، 1 منٹ دن، ہاں جی تیرا کام ہو گیا. کیوں جی استخارے ایویں دے نا آرٹیفیشل. اگے ذرا پہلے گھر دے اندر کوئی مہمان آ جانا، کٹے کا گوشت لیاؤ، کیوں جی وہ ایویں ہی ہے نا، وہ لیا دیر لگنی، پکان سے دیر لگنی. ادو پریشر کوکر بھی نہیں سی، سوئی گیس بھی نہیں سی، ہانڈی دے وچ لکڑاں بال کے دیر لگنی. مہمان نو بھی پتا ہونا، سارے نو پتا ہوندا سی کہ ہن کی بننا، کنی دیر لگنی ہے. تے او دا حل نکل آیا، مہمان آیا برائلر لیاؤ، پریشر چ پاؤ، گیس والے چولہے تے لاؤ، 3 منٹاں ہی تھلے لاؤ. یہ بھی کام آرٹیفیشل ہو گیا ہے. تے اسی دین بھی لبنے ہاں تے آرٹیفیشل لبنے ہاں، شارٹ کٹ دین لبنے ہاں. قاری صاحب کوئی سوکھا جہا وظیفہ دسو جہد نا میرا اے کام ہو جائے، ہو جائے، ہو جائے. اور کملیا قرآن پڑھیا کر، رب کو دعا کریا کر، رب کدی دعا نو رد ہی نہیں کرتا. تیرے گھر دے اندر تیری ماں موجود ہے، باپ موجود ہے، اور 70 زمانے دے ولی ایک پاسے بیٹھے ہون، انہاں نو جا کے کہہ میں دعا کرانی، میرے واسطے دعا کرو. گھر ماں دے پیر پھڑ لے، ماں نو کہہ ماں میرے واسطے دعا کر دے. اور 70 ولی دعا کرتے ہون، انہاں 70 تو پہلے ماں دی دعا رب دے عرش تے پہلے پہنچ جاتی. تینوں قدر ہی کوئی نہیں. قدر ماں باپ دی پوچھنی انہاں کول پوچھ جنہاں دے ٹر گئے، جنہاں دے دعاواں والے دروازے بند ہو گئے. اور جے آپے دعاواں کروانیاں جنا، میں ایک طریقہ دس دیا. کیوں جی ملک صاحب، ایک طریقہ وظیفہ ہی سمجھ لو. کسی نو کہنا نہ پیا کہ میرے واسطے دعا کر. شام ہو جائے نا، نوجوانوں خاص کر تسی دھیان کر لو، تے جڑے وڈے نے انہاں دے وڈے جڑے زندہ نے وہ بھی دھیان کر لو. نوجوانوں شام کو گھر آؤ تے آ کے باپ دے پیر گھٹو، باپ دیاں لتاں دباؤ، سر دباؤ، بازو دباؤ، تسی دباندے جاؤ. باپ ایڈا گیا گزریا نہیں ہوندا کہ پتر آکھے گا تے دعا کرنی. تسی باپ دیاں لتاں دباؤ گے، باپ آٹومیٹک تواڈے واسطے رب کولوں دعاواں کرے گا.
ماں گھر دے اندر ماں دی خدمت کرو. کعبہ دے رب دی قسم ہے اے قرآن میرے ہاتھ دے اندر ماں باپ دی خدمت کرو. انہاں نوں نہ بھی آکھو ساڈے واسطے دعا کرو رب انہاں دیاں ہاواں قبول کر لوے. تو جی کڈا آسان طریقہ ہے. نہ خرچہ تے نہ گل ہوتی ہی ہے. خرچہ نہیں ہونا. ماں باپ کی خدمت کرو. یہاں کے دلوں کے وچوں جڑیاں اس وقت ہاواں نکلن گیاں کعبہ دے رب دی قسم ہے تسی ساری زندگی دعاواں کروا کے نہیں کر سکتے. اور آؤ ایک اور فائدہ اور ایک بڑا زبردست فائدہ سی. خدا دی قسم ہے جدو حدیث پڑھ رہا سا موجم کبیر دے اندر روایت موجود ہے میرے رونگٹے کھڑے ہو گئے. تواڈے وچوں کوئی فخر کرتا ہے میں اپنے باپ دے نال عمرہ کیتا ہے. کیوں جی؟ میں اپنے باپ دے نال حج کیتا ہے. میں فلاں ایم پی اے نال سفر کیتا ہے. فلاں ایم ایل اے میرے گھر چل کے آیا ہے. فلاں وزیر نے مینوں بلایا ہے. ساڈے پیر زمین تے نہیں لگتے. فلاں وزیر نے بلایا ہے. اے لوگ کڈے مقدراں والے جنہوں بلائے گا تے بدر منیر بلائے گا. یار اس تو بڑا خوش نصیب کیڑا ہو سکتا ہے. اور لوگ فخر کرتے ہیں. کوئی آندا میں علامہ ظہیر نال عمرہ کر کے آیا. کوئی آندا میں یزدانی شہید نال عمرہ کر کے آیا. کوئی آندا میں یزدانی شہید پیچھے جمعہ پڑھتا رہا. میں عبد الغنی مرحوم پیچھے جمعہ پڑھتا رہا. اور لوگوں انہاں دی قسمت دے کیا کہنے اور انہاں دی قسمت دے کیا کہنے جنہاں دا ہاتھ پھڑ کے بدر منیر جنت دے اندر لے کے جائے گا. سن لو حدیث نوٹ کر لو. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہہ دو جتنا آقا نال پیار جی اُنہ ہی کہہ دو. ہوں تھوڑا جا پتہ لگتا ہے آقا نال پیار ہے تو اللہ تہاڈا پیار قبول فرمائے. مینوں اصل چ نا کوئی شوق نہیں لیکن میری ایک خواہش ہے کہ تہاڈا آقا نال پیار زیادہ ہوئے تے قیامت دے دن آقا علیہ السلام تہاڈا ہاتھ پھڑ کے جنت دے اندر لے کے جان. مینوں صرف یہی لالچ ہے اور کوئی لالچ نہیں. سنو میرے آقا دا فرمان. آقا فرماندے نے من قالا اذا اصبح جیڑا بندہ جدو صبح ہو جاندی ہے جدو کئی دی صبح بھی 3 بجے ہوندی ہے ڈیگر دے قریب کئی دی صبح 12 بجے کئی دی 11 بجے تے او خوش نصیب نے جنہ دی فجر جیڑی صبح جیڑی ہے 3 بجے صبح دے وقت ہو جاندی نال تہجد پڑھی نال فجر پڑھی. انہاں لوکاں دے واسطے میرے آقا دا پیغام ہے جنہ دی 11 بجے 12 بجے فجر ہوندی انہاں واسطے نہیں. اور جیڑے فجر دے وقت اٹھتے ہیں تہجد پڑھتے ہیں تے میرے آقا دا فرمان پڑھ کے عمل کرتے ہیں. آقا فرماندے نے من قالا اذا اصبح رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. کہہ دیو صلی اللہ پھر کہہ دیو صلی اللہ اور فرشتیاں دیاں دعاواں کے اندر شامل ہو جاؤ گے. محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جس وقت صبح کردا ہے کی کردا ہے 12 بجے والی 12 بجے نہیں ہوندی کیوں جی ہوندی ہے نا مانتے جا چلو اللہ نہ ہی کرے. اللہ 2:30 3 4 بجے فجر صبح کر دے تے آقا فرماندے نے جیڑا بندہ اذا اصبح صبح کردا ہے کی مطلب ہے فجر دی نماز پڑھ لیندا جماعت دے نال اللہ نصیب کر دے. تے میرے آقا فرماندے نے فجر دی نماز تو بعد وہ بندہ صبح کردا ہے پڑھدا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم. آقا فرماتے ہیں جیڑا بندہ صبح کردا ہے ایک کلمات ادا کردا ہے کلمات پڑھ لیندا ہے اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا فرماتے ہیں فَأَنَّ الزَّيِّمُ
فأنا الزعیم اور لوگوں میں محمد صلی اللہ علیہ وسلم تے لازمی ہو گیا ہے، میں محمد تے ضروری ہو گیا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم تے فرض ہو گیا ہے۔ آقا سونے کی ضروری ہو گیا ہے، کی لازمی ہو گیا ہے، کی فرض ہو گیا ہے؟ تے میرے آقا فرماندے نے لا اخذن بیدی حتی ادخلہ الجنہ، میں محمد صلی اللہ علیہ وسلم تے لازمی ہو گیا، فرض ہو گیا ہے کہ میں اس پڑھن والے بندے دا ہاتھ پھڑ لواں تے اونی دیر تک نہ چھڈاں جنی دیر تک جنت وچ نہ چلا جاواں۔ آقا فرماندے نے میں اونی دیر ہاتھ چھڑنا کہ میری تہاڈی دنیا دی دوستی نہیں، مطلب ہویا تے دوستی نہیں تے راہ پیا، تو ادھر جا میں ادھر گیا۔ یہ فرمان ہے تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ فرمایا فانا الزعیم، میرے تے لازمی ہو گیا ہے لآخذن بیدی، میں ایک کلمات پڑھن والے بندیاں دے ہاتھ پھڑ لواں تے اونی دیر تک نہ چھڈاں، کنی دیر؟ حتی ادخلہ الجنہ، جنی دیر تک میں محمد صلی اللہ علیہ وسلم جنت دے اندر نہ چلا جاواں۔ مان والے او دے تو بڑا خوش نصیب کیڑا ہے جندا ہاتھ ہووے تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندر ہوئے، ہاتھ میرے مصطفیٰ دے ہاتھ دے اندر تے میرے آقا ہاتھ تو پھڑ کے جنت دے اندر لے جا۔ اور قرآن اعلان کرتا ہے الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ ونعم الوکیل۔